آواز میں کلام پیش فرما رہے تھے محترم جناب قاری صفی اللہ بٹ صاحب. انشاءاللہ حضرت بندیالوی صاحب کے بعد بھی محترم جناب جاوید راز صاحب وہ بھی اپنا کلام پیش فرمائیں گے، اور اس کے بعد دوبارہ قاری صفی اللہ بٹ صاحب تشریف لائیں گے اور آپ کو اپنا کلام سنائیں گے. اور اس کے بعد آپ حضرات کے لیے حلوے کا انتظام ہے. آپ تمام ساتھی تشریف رکھیں، انشاءاللہ آپ کے لیے حلوے کا انتظام ہے. اور اس کے بعد میں اس جلسے کے مہمان خصوصی محترم جناب علی حیدر نور خان نیازی MPA میاں والی، ان کا ہم دل کی اتھاہ گہرائیوں سے مشکور ہیں کہ وہ ہماری اس مجلس میں تشریف لائے اور ہماری سرپرستی فرمائی. اللہ تعالیٰ انہیں دن دگنی ترقیاں نصیب فرمائے. اور ہمارے اس جلسے کا سبب بھی ماشاءاللہ وہی بنے. اللہ تعالیٰ ان کو سلامت رکھے اور اللہ تعالیٰ ان کو ہر اچھے کام میں بڑھ چڑھ کر حصہ لینے کی توفیق عطا فرمائے. اور اب بلا تاخیر میں اپنے قائد محترم وکیل صحابہ مفسر قرآن حضرت مولانا علامہ محمد عطا اللہ بندیالوی صاحب ان کی خدمت میں ادب سے گزارش کروں گا کہ وہ تشریف لائیں اور آپ حضرات کے سامنے اپنے قیمتی الفاظ میں خطاب فرمائیں. حضرت مولانا علامہ محمد عطا اللہ بندیالوی صاحب. الحمد لله وحده لا شريك له لا ضد له ولا ند له ولا مثل له والصلاة والسلام على من لا نبي بعده ولا رسول بعده وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وعترته أجمعين. أما بعد فقال النبي صلى الله عليه وسلم
لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده وولده والناس أجمعين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه میرے لیے انتہائی معزز محفل کے مہمان خصوصی محترم علماء کرام اور سامعین گرامی قدر، اللہ اپنیاں رحمتاں نال اس جگہ تے ساڈا مل بیٹھنا قبول و منظور فرمائے۔ جتنا وقت اساں اتھے صرف کریے اللہ اس وقت نو ساڈے واسطے ذخیرہ آخرت بنا دے۔ قرآن پاک دا گہری نظر نال مطالعہ کیتا جائے اور حدیثاں نوں پڑھیا جائے تو ایک گل بالکل واضح ہو کے سامنے آندی ہے کہ ہر کلمہ پڑھن آلے نوں ساری کائنات تو ود کے اور دنیا دی ہر شے تو ود کے
محبت کرنی چاہیے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال۔ اگر کسی آدمی دے دل وچ آپ دے نال محبت دا اے جذبہ نہیں تو او بندہ اللہ دے کاغذاں وچ مومن شمار نہیں ہوندا۔ تھوڑا آواز بتاؤ یار۔ مومن وہ بندہ سمجھا جائے گا جس نوں اپنے ماں باپ تو ود کے اپنی اولاد تو ود کے اپنے کنبے قبیلے تو ود کے اپنی برادری تے رشتہ داراں تو ود کے اپنیاں زمیناں جائیداد کوٹھیاں سواریاں مکان انہاں تمام چیزاں تو ود کے اگر کسی آدمی دے دل وچ آمنہ دے لال دی محبت نہیں تا او رب دے کاغذاں چ مومن نہیں۔ قرآن نے ایک جگہ تے اٹھ محبتاں دا ذکر کیتا۔ جس دے وچ ماں باپ اولاد بھائی بیوی قبیلہ تجارت مکان تے اٹھ چیزاں دی محبت نو گن کے اللہ نے پھر ترائے محبتاں دا مقابلے ذکر کیتا۔ فرمایا اگر تہان انہاں اٹھ چیزاں نال زیادہ محبت من اللہ ہے کس تو ود کے اللہ تو ورسول ہی اور اس دے رسول تو وجہاد فی سبیلہ اور جہاد فی سبیل اللہ تو اگر تساں اپنے ماں باپ نال اپنی اولاد نال اپنے قبیلے نال اپنیاں بیویاں نال اپنیاں زمیناں نال اپنے مکاناں نال اپنی تجارت نال اپنے کاروبار نال
اگر تساں زیادہ محبت کر دیو اللہ نالوں، اللہ دے رسول نالوں، جہاد فی سبیل اللہ نالوں، اللہ نے فرمایا فتربصوا حتی یاتی اللہ بامرہ، پھر انتظار کرو کہ تہاڈے اتے میرا عذاب کس ٹائم اترے گا۔ تو ان میری گل سمجھ آ رہی؟ گونگے تو نہیں تساں کہ ساری سبحان اللہ بٹ صاحب ختم کروا تھوڑی مک گیا سٹاک۔ اس آواز ٹھیک کرو یار، تھوڑے واسطے ٹھیک ہے یہ آواز؟ میز بھریا جائے تو پھر آ جاؤ۔ میں نہیں ذرا اسٹیشن تو باہر نکلن دیو۔ ایک پاسے اللہ نے 8 محبتاں گنیاں، کتنیاں؟ ماں باپ، اولاد، بیویاں، بھرا، قبیلے، زمیناں، تجارت تے کوٹھیاں، انہاں نال بندے نوں فطرتی طور تے کی ہوندی ہے تے مقابلے چ اللہ نے 3 محبتاں گنیاں، من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ۔ اگر تہن انہاں 8 چیزاں نال اللہ تو، اللہ دے نبی تو، جہاد فی سبیل اللہ تو زیادہ محبت ہے نا 8 چیزاں نال، اللہ دن فتربصوا وت میرے ویڑیوں نکل جاؤ۔ من ایو جے لوگ وسان دی ضرورت کوئی نہیں۔ سمجھ آئی میری گل؟ ہن ذرا بناؤ ضمیر نو ترازو۔ سب تو وڈا مفتی جڑا ہے نا، اے بندے دا ضمیر ہے۔ کدی کدی اس کول بھی مسئلے تے فتوے پوچھیا کرو، مولوی فتوے غلط دے سکدے تے ضمیر فتوا غلط۔ بناؤ ضمیر نو ترکڑی۔ جتنے لوگ اتنے بیٹھے ہو، داڑیاں والے بھی، بغیر داڑیاں والے بھی، عالم بھی، جاہل بھی، نمازی بھی، بے نماز بھی، بناؤ اپنے ضمیر دی ترکڑی، ترازو بنا لیا نے۔ پاؤ ایک پلڑے 8 محبتاں رکھو، ترازو چالو 8 محبتاں رکھ لو، ماں باپ، اولاد، رشتہ دار، قبیلہ، بیوی، مکان، زمیناں، جائیداداں، کوٹھیاں، بلڈنگاں، مکان رکھ لو، رکھ لئیاں۔ دوے پاسے رکھو 3 محبتاں، اللہ، رسول، جہاد فی سبیل اللہ، رکھ لئیاں نے۔ چاؤ ترازو، اٹھاؤ، کیڑا پڑلا جھکے۔ میں پہلے تو آنا کیا بھی اے ضمیر جھوٹ نہیں بولدا، ہن جیڑا پلڑا جھکدا پیا نے اوہ بولو، پکی گل ہے؟ پھر سوچ لو، پھر سوچ لو۔ وج جیڑے پتر دی شادی ہوندی ہے تے ڈھول وگیندے ہو تے وت کوئی پوچھدا بھئی ڈھول کیوں وگائے؟ آکے چھور دا ماما لے آیا۔
ہن ماما اگوں آیا کہ نبی آیا؟ بول کر گل بات کنی آکھے بھی 8 والا پلڑا جھک گیا. جیلے کریں دیو غیر شرعی کام شادیاں دے وچ تے غمیاں دے وچ تے تجارت غلط کریں دیو تے سیاست غلط کریں دیو تے معاملات غلط تے حقوق غلط تے سود کھان دیو تے رشوت لین دیو تے گھٹ تلیں دیو، اس ویلے کیڑا پلڑا جھکدا؟ شریعت آلا یا برادری آلا؟ مولوی دے خلاف بولے تو تساں بڑے خوش ہوندے ہو تے نعرے مریندے ہو، تے ہن تواڈے متعلق گل آئی ہے تے چپ کر گئے ہو. اس راز نو برادری پچھے، ماں باپ پچھے، اولاد پچھے، بیوی پچھے، مکان پچھے، وطن پچھے تے آمنہ دا لال اگے. اس راز نو نہ میں پا سکیا تے اس راز نو نہ تو پا سکیا. اس راز نو صحیح معنی پایا تا محمد دے یارہ نہیں پایا صلی اللہ علیہ وسلم. انہاں اے راز پایا. برادری پچھے، مال پچھے، وطن پچھے، دنیا پچھے، مال دولت عزت تے محمد کریم سب تو اگے صلی اللہ علیہ وسلم. سن دے رہندے ہو نا علماء دی تقریراں. ہن میں اشارہ کرن لگا تے انج نہ ہوے بھئی میں پوری گل کراں تاں تانوں گل سمجھ آوے. میں حالے گل شروع کراں تے تانوں سمجھ آ جاوے کہ میں کیڑی گل کرنا چاہنا. ہے ذہن تازہ تہاڈا؟ آکھاں بدر دی لڑائی ہو گئی تے جڑے لوگ بدر وچ میرے نبی دے خلاف جھنڈا چا کے آئے نا، انہاں وچوں کئیاں نو رب نے ایمان دی توفیق دے دتی. انہاں وچوں ایک بندہ بدر دا ذکر چھڑیا تے ایک بندہ بولیا، آکھن لگا میں بدر والے دہاڑے ابو جہل دے جھنڈے تلے ہائیں تے میری تلوار دی زد وچ میرا والد آ گیا آئی. تے میں چاہندا تے گردن قلم کر دیندا، لیکن وقت خیال آیا والدے باپے خونے تے میں تلوار دا وار روک لیا. والد اسے محفل چے او ساکھیا پتر شکر کر، تو بدر والے دہاڑے میری تلوار دی زد وچ نہیں آیا. جے تو میری تلوار دی زد وچ آندا نا میں تیری گردن قلم کر کے رکھ دیندا. اس دہاڑے تو میرا پتر نہ ہے، ابو بکر دے پتر او ہائیں جڑے محمد دے جھنڈے دے تلے کھلو. پتر نو پیچھے کر دیتا، محمد کریم نو اگے کر دیتا صلی اللہ علیہ وسلم. اے تا پھر مردے. ایک اور مثال پیش کر دینا، لیکن من مجمع ویکھ کے انج لگ رہا بے میں الف بے تو شروع کرنا پوندا پیا. اتو وقت جڑا نو 12 بجن والے تے من وقت لبیا اس ویلے ہے تو جو تہاڈی کراں گل. والد آوے اپنی دھی دے گھر تے
آوے بھی 7 سالاں تو بعد ودھیاں کیڑیاں خوش ہوندیاں ودھیاں تا بستر بچھاندیاں ودھیاں تا تکیے رکھ دیاں ودھیاں تا استقبال کر دیاں 7 سال تو بعد آیا اپنی دھی دے گھر تے دھی کون ہے میرے نبی دی زوجہ محترمہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ 7 سالاں تو بعد والد آیا تے والد معمولی آدمی نہیں مکے دا چودھری سردار تے جلے دھی نے ویکھیا نا بھئی بابا آ رہا تا جڑا میرے نبی دا بستر پہ آئی نا اس او بستر بھی لپیٹ دیتا تے والد ویکھ کے حیران ہو گیا تے والد آکھن لگا بیٹا دھیاں تا پیو واسطے بسترے بچھانیاں ہوندیاں تے توں بچھے ہویا بستر لپیٹ دیتا پھر فٹ اس دے ذہن وچ خیال گیا میں مکے دا چودھری تے مکے دا سردار تے وڈیرا تے اے بسترا معمولی شاید میری دھی سمجھے ہوئے بے میرا پیو بڑا وڈا ہے سردار ہے چودھری ہے اے بستر میرے ابے دے لائق نہیں تے لپیٹ دیتا کیوں لپیٹیا تے دھی نے اگوں جواب دیتا اے میرے پاک نبی دا پاک بستر ہے تے تو مشرک ہے تے کوئی مشرک میرے نبی دے پاک بستر تے بہمن دی جرت نہیں کر سکتا والد نو پچھاں کر دیتا تے میرے نبی دی محبت نو اگے کر اس راز نو صحابہ نے پایا بدر دا میدان ہے تے ایک مسلمان معمولی مسلمان بھی نہیں عشرہ مبشرہ شامل انہاں 10 صحابیاں شامل جنہاں نو رب نے جنہاں نو میرے نبی نے لے کے جنت دی بشارت دیتی کہوے سعد ابن ابی وقاص سارا گھرانہ مشرک والدہ مشرک سکا بھرا مشرک تے بھرا ابو جال دے جھنڈے تلے تے ساتھ میرے نبی دے جھنڈے تلے بڑا خوش قسمت آدمی بڑا خوش قسمت آدمی تیر چلان دا بڑا ماہر ہے ایک جنگ تیر چلا رہے ہیں تے نبی پاک تیر نپ نپ کے انہاں نو دے رہے ہیں تیر چینے انہاں دے ہاتھ ہی نہ پہنے تیر چینے انہاں دے ہاتھ ہی نہ پہنے پھر نبی پاک تیر چاہ کے انہاں دے ہاتھ ہی نہ پا کے ایک جملہ آکھیا خدا دی قسم ہے واہ سعد ابن ابی وقاص تیرا جواب ہی کوئی نہیں نبی پاک نے فرمایا ارمے یا سعد فدا کا ابی و امی سعد تیر چلاؤ تجھ پر میری ماں بھی قربان تجھ پر میرا باپ بھی قربان کون آکھ رہے ہیں کائنات دا آقا سردار تجھ پر میری ماں بھی قربان تجھ پر میرا سعد ابن ابی وقاص جڑا بھرا ابو جال دے جھنڈے تلے آیا نا وہ قیدی بن گیا تے صحابہ ہن قیدیاں دیاں مشکاں کس رہن کپڑے نال پگڑیاں نال بن رہن اس دے بھرا نو جڑے ایک صحابی بنن لگا نا تے سامنے حضرت سعد آ گئے تے بھائی نے سوچیا بھائی بھرا آ رہا میری سفارش کر سی تے آکسی بھائی نہ بن میری ضمانت ہے یا آکسی بھائی بن تے ذرا ہولے بن
جیلے حضرت سعد ابن ابی وقاص قریب آئے نا تے بھرا نو بجدا ہویا ویکھیا نا تو حضرت سعد نے بنن والے صحابی نو آکھیا ذرا کس کے بننے، ذرا کس کے بننے، اس دی ماں کولوں پیسے بڑے نہیں، ماں تا انہاں دی بھی آئی لیکن مشرکہ آئی نا، کس کے بننے، اس دی ماں کولوں پیسے بڑے نہیں، فدیہ چنگا لبسی۔ بھرا نے جملہ سنیا تے آکھن لگا بھائی جان میں سوچیا میری سفارش کر سو بھائی ذرا ہولے بننے تے تساں آکھیا کس کے بن، تے حضرت سعد نے فرمایا تو میرا بھرا نہیں بنن آلہ میرا بھرا ہے۔ صحابہ نے اس رمز نو پایا کہ ساریاں محبتاں میرے نبی دی محبت اتے انہاں لوگاں نے کیا کر دیتیاں؟ قربان کر دیتی۔ سب تو زیادہ محبت ایک مومن دے دل وچ کس دی ہونی چاہیے؟ وہ تو خالق ہویا، وہ تو الہ ہے، معبود ہے، مخلوقات وچوں سب تو زیادہ ایک آدمی اور مومن دے دل وچ سب تو زیادہ محبت آمنہ دے لال دی ہونی چاہیے صلی اللہ علیہ وسلم۔ اگر کسی دے دل وچ محبت نہیں تا او رب دے کاغذاں چ مومن، تہاڈی توجہ تو سمی تھوڑے جے ڈھلے ڈھلے ہو تے میں بھی تھوڑا تھوڑا ڈھلا ہون لگا۔ کوئی سپیکر خراب ہے آ کے اگے آئی کہانی اتو پی گیا پانی، اگے ساڈا گلا خراب آئی اتو سپیکر ہی جو ٹکر گیا، اتو بات وقت ہی ہو جا لبھیا۔ جے تو تھوڑا جا میرے نال ٹرو نا تے تھوڑے جا بیدار ہو نا تے آج میں اے وجہ بیان کرنا چاہنا بھئی سب تو زیادہ محبت آمنہ دے لال نال کیوں ہونی چاہیے؟ اے تک جذباتی گل ہے نا بھئی محبت ہونی چاہیے، او دی دلیل کے وے کیوں سب تو زیادہ محبت ہونی چاہیے؟ او سبب میں بیان کرنا چاہنا تاکہ تساں بھی کل کسی نو آکھ سکو کہ اساں اپنے پیارے پیغمبر نال جڑی سب تو زیادہ محبت کر دیاں اس وجہ تو کر دیاں۔ ٹھیک ہے کراں سباب بیان۔ کسی بندے نال محبت ہو جائے اس دا پہلا سبب حسن و جمال، اے محبت دا پہلا سبب ہے تے پاکستانیاں دا تا سبب ہی ہوئی ہے، انہی نا شروع تو آخر تک الف تو یہ تا یہی ہے، یعنی سونے نال محبت، حسین بندے نال، جمیل بندے نال، خوبصورت شے نال بندہ فطرتی طور تے محبت کردا، اے محبت دا پہلا سبب ہے حسن، جمال، خوبصورتی۔ اے لوگوں بندیال بھی کہتا ہے اگر حسن و جمال محبت کا سبب ہے تو پھر میرے نبی کے ساتھ سب سے زیادہ محبت کرنی چاہیے کہ اس کائنات میں میرے نبی سے بڑھ کر حسین پیدا ہی کوئی نہیں ہوا صلی اللہ علیہ وسلم۔ سونے نال تو ہر کوئی محبت کرتا ہے تے پھر میرے نبی تو ود کے سونا کوئی نہیں ہے۔ اے حسینہ وچوں آسانے، اے جمیلہ وچوں اجمالے۔ ساڈے جڑے میزبان ہیں نا اج دے میزبان
انہاں میں سپیشل آکھیا بھئی حسان ابن ثابت دے جڑے شعر ہیں نا او تو ضرور سنانے. میں ذرا اس دے ہیما بھئی بار بار ایک شاید ہی تکرار کرنی بس کتھائی میں وہ بیان کیتا پنڈی میں بیان کیتا تے وہ تساں کیسٹا چ بھی سن دے رہندے ہو موبائل چ بھی سن دے رہندے. مکے دے کچھ لوگاں نے میرے نبی دی مذمت کیتی برائی کیتی شعراں چ. میرے نبی نے اپنے شاعر حضرت حسان نو آکھیا انہاں میری برائی کیتی ہے تو ذرا شعر چ میری تعریف کر کے دکھا. حضرت حسان نے شعر لکھے ساڈے ملک وچ بھی محفل نعت ہوندی ہے. بٹ صاحب بیٹھے نہیں تھوڑا رگڑا نہیں کرنا تو میں نال لے کے جانا پڑھنی. اچھا جوید راز صاحب تو میں بھی سننی. محفل نعتاں ہوندیاں رہندیاں. ساڈے نعت خان نعت پڑھ دین تے نعت پڑھدے پڑھدے آخری جملہ جے لیا دین تا پھر کر دین او دا کیا مطلب ہوندا بھئی یہ بیاں چ پیسے کاٹ کے رکھو تھے. اے ساڈے ملک دی محفل نعت. پیچھے بڑے بڑے تبصرے ہوندے ہیں. ہاں پیچھے پھر نعت خان تے مولوی تے نعت خان آپس ہی تبصرے کر دیں فلانی جا دے لوگ کتنی سطح دے مومن آئے نا. کس قسم دے مومن آئے وہ بڑے چنگے مومن ہیں یار. وہ کدا دن جداں جتھے کچھ نہ ملے او چھوڑو یار انہاں دا ایمان ہی کامل کوئی نہیں شاہی کو نہیں بنی. اے ساڈے ملک دی محفل نعت ہے تے جیڑی محفل نعت میرے نبی نے سجائی او گلی بازار یا عام مسجد وچ نہیں سجائی مسجد نبوی دے وچ سجائی. میرے نبی آپ تلے بہ گئے تے اپنے نعت خان حسان نو ممبر تے بہا دیتا. آپ تلے بہ گئے تے حسان نو ممبر تے بہایا. بٹ صاحب ایک جملہ آکھنا چاہنا اج دا نعت خان نعت پڑھے تے سنن والا کون ہے؟ میں. سنن والا کون ہے؟ تو. تے جیلے حسان نے نعت پڑھی نا مسجد نبوی دے اندر سنن والے کون ہیں؟ انہاں واسطے صرف ایک جملہ آکھنا چاہنا تے خدا دی قسم اکو جملے چ انہاں دی ساری سیرت سمٹ کے آ جائے گی. میں آدھا او نعت سنن والے اتنے مقدس لوگ ہیں نا دامن نچوڑ دیویں نا تو فرشتے وضو کرن لگ جان. جنہ دے پیراں دے تلویاں نال جنت دیاں حوراں اپنیاں اکھاں ملن نا تا اپنی سعادت سمجھن. سنن والا کون ہے؟ صدیق اکبر. سنن والا کون ہے؟ فاروق اعظم. سنن والا کون ہے؟ عثمان ذوالنورین. سنن والا کون ہے؟ حیدر کرار. تے نعت پڑھن والا کون ہے؟ حسان. مسجد نبوی تے ممبر میرے نبی دا. تے میں اپنے ذوق وچ آکھدا ہوندا کہ جلے نعت دی محفل سجی نا تے نبی پاک وچ موجود ہیں اللہ نے آسماناں دے پردے ہٹا کے نا فرشتیاں نو یہ منظر وکھایا بھی نعت سنائی بھی. سنو میرے نبی دا نعت خان کے آکھ رہا. حسان نے مصرع اٹھایا
تے بڑا اچا چلا گیا. حسان آدا وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنُ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. جداں دیاں میریاں اکھاں میرے چہرے تے فٹ ہویاں میں تیرے تو ود کے سونا کوئی نہیں ویکھیا. کوئی نہیں ویکھیا. واجمل من کلم تلد النساء تے میریاں اکھاں تیرے تو ود کے سونا ویکھ بھی کنیے سکدیاں ہیں. اج تک کسی ماں نے تیرے تو ود کے سونا بچہ جمیا ہی نہیں. جداں دیاں میریاں اکھاں میرے چہرے تے لگیاں میں تیرے تو ود کے سونا کوئی نہیں ویکھیا. ہے توجہ تہاڈی؟ ہے توجہ؟ جنہاں جنہوں نبی پاک نال بے انتہا محبت ہے تو خوش ہونا چاہیے نا. خوش ہونا چاہیے نا کہ میرے نبی دے میرے محبوب دی عظمت بیان ہو رہی ہے. رب نے جبریل نو سنایا. جبریل آکھیا مولا ذرا حسان کول پوچھ کے اے آدھا میریاں اکھاں نے تیرے تو ود کے سونا کوئی نہیں ویکھیا. اس کول پوچھ اس دنیا چ ویکھیا کہ اس یا مکہ ویکھیا یا مدینہ ویکھیا یا طائف ویکھیا یا جدہ ویکھیا. 4 شہر ویکھ کے آکھ رہا کہ میں آمنہ دے لال تو ود کے سونا کوئی نہیں ویکھیا. مولا میرے کول پوچھ کے ویکھ میں آدم نو عرفات دے میدان وچ ویکھیا. مولا میرے کول پوچھ کے ویکھ میں حضرت نوح نو کشتی دا ملح بندے ہویا ویکھیا. مولا میرے کول پوچھ کے ویکھ میں حضرت ابراہیم دے حسن دیاں بہاراں اگ وچ ویکھیاں. میرے کول پوچھ کے ویکھ میں یوسف دے حسن نو کدی کنویں دے اندر کدی زلیخا دے کمریاں دے اندر کدی جیل دیاں تنگو تاریک کوٹھڑیاں دے اندر ویکھیا. مولا میرے کول پوچھ کے ویکھ میں حضرت موسیٰ نو کدی کوہ تور تے کدی فرعون دے دربار تے کدی بحر کلزم دے کنارے تے ویکھیا. مولا میرے کول پوچھ کے ویکھ میں حضرت اسماعیل نو چھری دے تلے ویکھیا تے عیسیٰ نو اپنے پراں تے بٹھا کے آسماناں تے لے گیا. آفاق ہا گردیدام میرے بتاں ورزیدام بسیار خوباں دیدام لیکن تو چیزیں دیگری میں نے مشرق میں دیکھا پھر مغرب میں دیکھا پھر شمال میں دیکھا پھر جنوب میں دیکھا تحت سرا میں دیکھا پھر سریا میں دیکھا پر تیرے محمد جیسا کوئی. تو لوگ شیشیاں لے کے کھلوتے لوگ شیشیاں لے کے کھلوتے. مدینے چ نبی پاک دی ایک ماسی راندی آئی تے نبی پاک دوپہر دے ٹائم کدی کدی اس ماسی دے گھر جا کے آرام کردے ہوندے ہیں. بڑی خوش قسمت عورت آئی تے جلے گرمی دے موقع تے آپ نو پسینہ آویا نا تو جڑی آپ دی ماسی آئی نا او پسینہ ایک شیشی چ بند کر لیندی. ایک دیڑے او پسینہ بند کر رہی ہے قطرے گر رہے ہیں او شیشی چ بند کر رہی ہے. نبی پاک دی آنکھ کھل گئی. نبی پاک نے فرمایا ماسی کیا کر رہی ہیں؟ سنو ماسی دا جواب. میرے نبی دی ماسی دا جواب. راز صاحب جے کدی شیراں چ جملہ آوے ڈھل جائے اس نبی پاک دی خالہ دا جواب ہی چاہتی ہے یا رسول اللہ غریب لوگ خوشبو خریدن دی سکت نہیں رکھتے تے میں تہاڈا پسینہ جمع کر لینیاں تے جدے برادری بھی شادی ہووے نا تا اپنی چھوٹی بچیاں نو آپ دا پسینہ انہاں دے کپڑیاں تے لا کے بھیج دیندیاں. یا رسول اللہ جتھوں لگ دیاں نا عورتاں روک روک کے پوچھ دیاں اے خوشبو کتھوں منگائی جے اے خوشبو کتھوں منگائی جے.
مولا جو میرے کول پوچھ کے بنانا چاہنا، میرے ہاتھ دی انگلی انج دی بنا دے، میں زمین تے کھلو کے آسمان دی طرف کراں تے چند دو ٹکڑے ہو جائے، تے مولا یہ میرے کول پوچھ کے بنانا چاہنا تا میرے پیراں دے تلوے انج دے بنا دے کہ جس زمین تے ٹکا دے ماں تو زمین دیاں قسماں چان لگ جائے۔ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، میرا سونا میں مکے دی قسم اس واسطے چاہنا اتھے تو جو ٹردا پھردا۔ اے پہلا سبب محبت دا کہ حسن، جمال، خوبصورتی، رانائی، تے میرا نبی کی ہو جائے خوبصورت ہے۔ سبحان اللہ۔ ہجرت علی رات جا رہے ہیں نا، دو یار آیا ذہن کو نہیں آیا، دو یار تے زاد راہ ختم ہو گیا، دودھ بھی مک گیا، ستو بھی مک گئے، نبی پاک نو بھوک نے ستایا، حضرت ابو بکر کول پوچھیا، انہاں دا غلام بھی نال ہے، کچھ کھان پین دی شے ہے؟ انہاں اس دے تھنا چوں ایک ٹیپا بھی دودھ دا وصول تائیں تا میرا خامد اس نو چران واسطے بھی نہیں لے جاندا، لاغرے کمزورے مریلے، ایک قطرہ بھی دودھ کا اس میں سے نہیں نکلتا۔ نبی پاک نے فرمایا ماں اجازت ہوئے تے رحمتاں والے ہاتھ لا کے ویکھاں۔ او جنہیں بندہ نہیں آتا انہوں زد کر رہا تے بندہ برتن نپے، معبد نے برتن نپیا، معبد آکھیا اے لو برتن، بھئی زد کر رہے ہو، میں آدیاں ایک ٹیپا نہیں خوش کے جلے برتن نبی پاک دے ہاتھے چایا تو نبی پاک نے ابو بکر نو ویکھیا، ابو بکر نے میرے نبی نو ویکھیا، اکھاں چ مسکرائے۔ اگلا جملہ سنو، یہ پسند آ جائے نا وقت اتنی زور دی سبحان اللہ آکھنی ہے کہ میرے کلیجے چ ٹھنڈ پہ جائے، نہیں ہون نہیں سن لبنی سبحان اللہ ہی۔ یہ مزہ آ جائے تھے، نبی پاک دی عظمت بیان ہو رہی ہے تھے، جنہوں محبت ہے انہوں مزہ آئے گا، لطف آئے گا انشاءاللہ، مزہ آئے گا، لطف آئے گا۔ میرے نبی نے برتن سنبھالیا، اگلے جملے بندیالوی دے نہیں، تاریخ تے سیرت دیاں کتاباں نے لکھیا کہ میرے نبی بکری دے قریب آئے، تھنا تے ہاتھ رکھیا اور دودھ انج تھنا تو باہر آیا جنہیں سامن دے مہینے بدل برسیا کردا ہے۔ معبد دے معبد دے گھر دے سارے برتن بھر گئے، نبی پاک نے دودھ پیتا، حضرت ابو بکر نے دودھ پیتا، غلام نے پیتا۔ نبی پاک نے فرمایا اچھا ماں، شام دے ٹائم خامد آیا نا ابو معبد، اس ویکھیا پہ گھر دے برتن دودھ نال بھرے ہوئے تے خیمے وچ بھینی بھینی خوشبو۔ میرے نبی جہاں سے گزر جایا کرتے تھے خوشبوئیں چھوڑ کے جایا کرتے تھے، خوشبوئیں چھوڑ کے جایا کرتے تھے۔ کون آیا تھا؟ کون آیا ہی؟ ہن معبد نے میرے نبی دا تعارف کروایا تے خدا دی قسم انج تعارف کسے بھی نہیں کرایا جن اس کرایا۔ میں اپنی خطبات بندیالوی دی دوسری جلد معبد دی ساری عربی دی عبارت لکھی اور میں نے اردو ادب
انہی آر اس دا ترجمہ کرن دی کوشش کیتی، لیکن عربی تو عربی ہے نا، اردو اس دا مقابلہ نہیں کر سکتا، لیکن میں کوشش کیتی بھائی انہی ترجمہ کرا۔ ام معبد نے اپنے خامند نو دسیا کہ جڑا بندہ آیا ہی نا اس دا چہرہ انج آئی، ابرو انج آئے، ہونٹ انج آئے، جلے بولدا آئی نا تب بولدا نہیں، موتی رولدا آئی، جب چپ کرتا تھا نا تو یوں لگتا تھا جیسے کائنات تھم گئی ہو، مسکراتا تھا نا تو ایسے لگتا تھا کہ اس کے دانت ستاروں سے زیادہ چمکدار ہیں۔ اگوں آدیے وسیم کسیم، وسیم کسیم، جڑا مہمان ساڈے گھر آیا ہی نا اس کو جتنی بار دیکھو اتنی بار خوبصورت نظر آئے۔ اے تو ہی سبحان اللہ کیا سمجھ تو ککھ بھی نہیں آئی، جتنی بار دیکھو سبحان اللہ، یہ بھی ذرا غور تو کرو، جتنی بار دیکھو، کیوں جی راز صاحب جتنا ہی بندہ سونا ہوئے، جیڑا ہی بندہ حسین ہوئے، جیڑا ہی بندہ خوبصورت ہوئے، بندہ ایک ویری ویکھے، دو ویری ویکھے، ترا ویری ویکھے، چار ویری ویکھے، پانچ ویری ویکھے، 10 ویری ویکھے، بندہ آکے دفع کرو، آکھ گئے ہوں۔ پہلی ویری ہر شے چنگی لگ دیئے، 5 ویری 10 ویری 20 ویری 25 ویری، اس تو بعد بندہ آکے دفع کرو۔ ام معبد آدیے جیڑا حسین ساڈے خیمے چایا ہی نا اس نو جتنی وار ویکھو اتنی وار خوبصورت نظر آوے، بندہ کدی اکے نہیں، اور کسیمون اس کو جس طرف سے دیکھو اس طرف سے خوبصورت نظر آئے، اس کو جس طرف سے دیکھو، سبحان اللہ۔ کہ مطلب ہے ایک بندہ اپنے محبوب دا تعارف کروا رہا، میرے محبوب دا نک بڑا سونا، یہ دا مطلب ہے جیڑا سونا نک کے اکھ ایڈی سونی۔ ایک بندہ اپنے محبوب دا تعارف کروا رہا، میرے محبوب دے ہونٹ بڑے خوبصورت ہیں، یہ دا مطلب ہے جیڑے خوبصورت ہونٹ ہیں نک ایڈا خوبصورت نہیں، کسی دے ہونٹ خوبصورت، کسی دا نک خوبصورت، کسی دی پیشانی خوبصورت، کسی دی اکھ خوبصورت۔ ام معبد آدھیے جیڑا حسین ساڈے خیمے چ آیا ہی نا اس نو جڑے پاسوں ویکھو اس پاسوں ہی سونا نظر آوے، وسیم کسیم، تے جڑے تعریفاں کردیاں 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 تھکدی نہیں نا تے سمجھ دیے میں تعارف نہیں کروا سکی، اتنا کچھ آگ کے میں تعارف نہیں کروا سکی، تو آخر چکا آ کے آدھی سرتاج تجھے کیا بتاؤں، وہ آسمان کا چاند تھا جو ہمارے خیمے میں اتر آیا۔ اگر حسن محبت دا سبب ہے تب پھر سب تو زیادہ محبت میرے نبی نال کرنی چاہیے کہ میرے نبی تو ود کے سونا آیا ہی کوئی۔ محبت دا دعا سبب کمال، پہلا سبب کیوے جمال تے دعا سبب کیوے کمال، کمال دی وجہ تو لوگ محبت کر دیں۔ کئی لڑکے کرکٹ دے کھلاڑیاں دی تصویراں جیب وچ پائی تھی، او کرکٹ دے کھلاڑیاں نال کیوں محبت کر دے؟ ایک فن نے، ایک فن نے، کاریگر نال لوگ محبت کر دیں۔ اے نعت خان چنگی نعت پڑھے تو تساں نعت خانہ نال محبت نہیں کر دے، کس تو کر دے؟ کمال، کمال تو کاریے، کاری نال محبت ہو رہی ہے، کیوں؟ کمال، عالم، خطیب، مقرر، او دے کمال دی وجہ تو لوگ پہلوان نال محبت کر دیں، پہلوانہ نال۔
کمال سبب ہے محبت دا. کسی بندے کوئی کمال پایا جائے, کوئی خوبی پائی جائے, کوئی وصف پائی جائے تو بندے انہاں نال محبت کر دیں. اوے لوگو, بندیالوی کہتا ہے اگر کمال محبت کا سبب ہے تو پھر میرے نبی کے ساتھ سب سے زیادہ محبت کرنی چاہیے کہ میرا نبی تو مجموعہ کمالات ہے. سارے کمال رب نے میرے نبی کے وجود میں بند کر دی. میرے نبی دا نام ہے محمد. آکھو زور نہ لاکھو, ایک ویری آکھو دا نیکیاں لب دیاں. اینے ساڈے دوست ساڈے متعلق آدن بے درود دے منکرن آدن نا, اے درود دے منکرن درود نہیں پڑھن دیں دے. وقت لوگ سن کے آدن توبہ توبہ, اے دیوبندی تو بڑے وہابڑے ہوئے کہ اے سن درود نہیں پڑھن دیں دے. اے درود دے منکرن, اے نفرت پھیلان دے طریقے ہوندے. ہاں اے منکرن, اے گستاخن, اے نبی نو اپنے جیا سمجھ دینے. تو لوگ کنہ نو ہاتھ لینے, توبہ توبہ, اپنے جیا سمجھ دیں نبی نو. بات لوگ نیڑے نہیں آندے. انہاں دا مقصد بھی یہ ہوندا بے لوگ انہاں دے نیڑے نہ ونجن. اے وین سرجن, آئی سپیشلسٹ, آئی انہاں کرنا آپریشن, وت لاونی اینک, تے جیلے اینک لگ گئی وت انہاں لوگاں نو سب کچھ نظر, انہاں نو انا ران. تاکہ جڑیاں اساں نور بھریاں نا, اساں جڑیاں نور بھریاں نا, ساڈی نور بھریاں دا حسن جڑا نا اے بچیا نا. جڑے سونے سونے رج کے کوڑی آئی نا, موٹے ہوٹھ تے کالا رنگ تے نہ کے آئے سے اے بھی آدن بھی انے رانے چاہیے تاکہ انہوں نظر. اے گستاخن بے ادبن, نبی نو اپنے یار مندیں, درود نہیں پڑھن دیں دے. ایک ویری درود پڑھو تے دا نیکیاں, دا گناہ ختم, تے جنت وچ دا درجے بلند. تے جنت دے جڑے 2 درجے کے خیال نے 12 فٹ 14 فٹ 16 فٹ 20 فٹ 24 فٹ, اے 2 درجے نا. جنت دے 2 درجے درمیان اتنا فاصلہ جتنا زمین تو آسمان بلند ہونے. تے درود پڑھن تے 2 گھنٹے تا لگ دیں نا. صلی اللہ تے کے ملیا دا نیکی, کے ملیا دا گناہ ختم, کے ملیا جنت دا در. جنہ لوگاں نے توانے پڑھایا نا بھئی یہ دیوبندی جڑے نے درود نہیں پڑھن دیں دے تے درود دے منکرن, سن میرے کول تین درود دی فضیلت میں دساں. جتنے عمل اساں کر دیں, جتنے بھی نماز روزہ حج زکاة صدقہ قربانی جتنے بھی, اس سے شک ہوندا ہی شک بھئی پتہ نہیں قبول ہو سی یا نہ ہو سی. درود پڑھنا ایک ایو جیا عمل ہے جڑا کدی بھی نا مقبول نہیں ہوندا, ہمیشہ ہی قبول ہوندا ہی. کدی نا مقبول ہو نہیں ہوندا. اس عمل نے ہمیشہ کی ہونا قبول. میرے نبی دا نام ہے محمد. زور نال پڑھو, زور نال. کہ میں نہ کریں دیں لوگ محمد جس کی تعریف کی جائے, باب تفعیل دا اسم مفعول ہے, تکلف اس دا خاصا ہے. جس کی تعریف کی جائے لیکن یہ معنی
میرے دل نو لگدا نہیں. تعریف تا یار ہور نبیاں دی بھی ہوئی, تعریف تا قرآن نے جبریل دی بھی کیتی, تعریف تا اولیاء اللہ دی بھی, تعریف تا شہیداں دی بھی. پھر یہ میں نہ کی ہویا جس کی تعریف کی جائے نہیں. محمد دا مانا کیتا لغت دے امام راغب اپنی کتاب مفردات دے اندر تے خدا دی قسم مزہ ہی آ گیا, مزہ ہی آ گیا. امام راغب نے محمد دا مانا کیتا الذی اجمعت فیہ الخصال المحمودہ. محمد اس کو کہتے ہیں جس میں ساری خوبصورت صفتیں جمع کر دی گئی, جس میں سارے کمال اکٹھے کر دیے گئے, اس کو کہتے ہیں محمد صلی اللہ علیہ وسلم. مجموعہ کمالات. لوگ محبت کر دیں کسی خوبی دی وجہ تو, کمال دی وجہ تو. میرے نبی نال محبت کرنی چاہیے. کیوں؟ میرا نبی گلیاں چو گزر رہا, پتھر میرے نبی نو سلام کر رہے ہیں. میرا نبی وادی چ پہنچیا, جانور میرے نبی نال کلام کر رہے ہیں. میرے نبی نے اپنی لعاب کوڑے خوہ وچ سٹی تے کوڑا خوہ ہی مٹھا ہو گیا. انگلیاں دے انہاں حصیاں وچوں پانی دے چشمے جاری. کوئی ایک کمال ہے, کوئی ایک خوبی ہے, کوئی ایک وصف ہے. دو میں سبب بیان کر چکے ہیں. کیڑے کیڑے؟ تھک گئے ہو؟ تساں پڑھنی ہے نات پڑھنی؟ ہاں جی وہ پہ دیں دمی دیں تو سننا آ کے باہر میرا گلہ ہی بند ہو جائے. او بھائی یہ ربیع الاول تے ربیع الثانی جڑے مہینے نا اے خطیباں دا سیزن ہے. دہاڑے ترائے ترائے تقریراں. کتنے سبب ہو گئے؟ یا محبت ہوندی ہے جمال دی وجہ تو, یا محبت ہوندی ہے کمال دی وجہ تو. تے محبت دا تیسرا سبب احسان. محسن نال بندہ کے کریندا؟ محبت کریندا محسن نال. جس نے احسان کیتا نا تا فطرتی طور تے بندہ احسان کرن والے نال کے کریندا, بشرطے کہ پاکستانی نہ ہوئے. اے جڑا احسان کریندا اسے نو ڈنگ مرے. احسان تیسرا سبب ہے. اے میرا محسن ہے, اس میرے تے احسان کیتا, میرے دل وچ قدر ہے. وہ احسان یاد رہندا بندے نوں. میں تلگنگ دے علاقے جا رہے ہیں, ایک ڈرائیور, ایک بندہ نال آئی. جس پنڈ چ جانا ہی اس تو پہلا ایک پنڈ آئی, وہ سارے مخالفین دا آئی. اسے پنڈ چ میری گڈی خراب ہو گئی. مخالفین دے پنڈ انہاں مخالفین نو پتہ بھی آئی بھی اگلے پنڈ چ جلسہ تے میں جانا, تو اتھاں ہی گڈی خراب ہو گئی. ہن نہ میں کہنوں دسن جوگا بھی میں کون ہوں, نہ اس ویلے موبائل ہوندے ہیں. اگوں سکوٹر تو بندہ آیا, رکیا, پوچھیا کہ گل ہے. میں کہا گڈی خراب ہو گئی ہے. آ کہ تساں فلانے پنڈ جا رہے ہو؟ میں کہا ہاں. آ کہ تہاڈا فلانا نہ ہے؟ میں کہا ہاں. اس نے کہا فکر نہ کرو. اس ایک بندے نو آکھیا میرا بھرا اتنے اڈے تے بیٹھا ہی, اس نو آکھ ایک گڈی بھیجے تے مستری بھیجے تے آ جاوے. وہ بھرا بھی آ گیا, گڈی بھی آ گئی. اس من گڈی چ بایا, ڈرائیور نو آکھیا پہلے مولانا نو اس پنڈ چھوڑ کے آ جتھے جلسہ, تے اے گڈی جیڑی ہے اے لے جا, ٹھیک کر,
ایک گڈی میں مولانا نو پچھوں اس جگہ تے پہنچا دے سا، میں نے بھی اس پہنچایا تے گھنٹے ڈیڑھ گھنٹے تو بعد گڈی بھی ٹھیک کرا کے او اتھے لے آیا. ماسٹر عبدالعزیز اس دا نام ہی، اس دی قدر آج تک بھی میرے دل وچ موجود ہے. احسان شاہی ہے، میں نہیں بھول رہا. حالانکہ اس واقعے نو میرا خیال ہے 25 سال دے قریب وقت ہو گیا. 25 سال تو بعد بھی من اس دا نام یاد ہے. کیوں؟ میرے تے احسان کیتا. احسان جڑا بندہ کرے اس دی دل وچ قدر ہوندی ہے. محسن نال بندہ محبت کردا. اے لوگو، اگر احسان محبت کا سبب ہے تو پھر بھی نبی پاک کے ساتھ سب سے زیادہ محبت کرنی چاہیے کہ امت کے لیے آپ سے بڑھ کر محسن بھی کوئی نہیں ہے. میرے نبی تو ود کے محسن کون ہے؟ میرے نبی تو ود کے محسن کون ہے؟ بندہ وڈے عہدے تے پہنچ جائے، ممبر بن جائے، پارلیمنٹ پہنچ جائے، وزیر ہو جائے، مشیر ہو جائے، وت پچھلے ووٹراں نو کوئی یاد رکھیندا؟ تو انتا بڑا تجربہ بولو. تے جیلے ووٹ لیونے ہوئے وت آپ، ہاں 2 سال پہلے تیرا ماما مرے آئی، اس دی مکان دین آیا میں. 2 سال پہلے انج نہیں کریں دے. تے جلے بن گئے ممبر، پارلیمنٹ پہنچ گئے، وزیر بن گئے، تو کون؟ پھر سب کچھ اپنے کو انج نا. اس نو ذرا ذہن وچ رکھو، اس نو ذرا ذہن وچ رکھو. میرا نبی ہجرت والی رات، معراج والی رات بلندی دے اس مقام تے پہنچیا جس دے اتے بلندی دا مقام ہائی بھی کوئی نہ، مخلوق واسطے کوئی مقام نہیں. 7 آسمانہ تو پار چلے گئے، بیت المعمور، سدرۃ المنتہا، جنت الماوا. جبریل پیچھے رہ گیا تے آمنہ دا لال ہور اتے چلا گیا، ہور اتے. ایک جملہ آکھنا چاہنا، سن میرے کول جملہ تے دل دی تختی تے اس نو نوٹ کر. بے بندیالوی کیڑا جملہ آکھ کے گیا؟ تے جو توانے جملہ پسند آ جائے اپنے پیارے پیغمبر دی عظمت دا، تو بات پہلے تمہیں زیادہ آواز نال سبحان اللہ آکھنی دے. ٹھیک ہے؟ یہ پسند آئے تا بولو، تے جے پسند نہ آئے تو پیسے واپس. بٹ صاحب دونوں واپس نہیں کر دے، میں ہی کرنے. لیکن جملہ کنیے پسند نہ آئے، جس دے دل وچ نبی پاک دی محبت ہے، کنیے پسند نہ آئے. سنو، بندیالوی کہتا ہے معراج والی رات میرا پیارا پیغمبر اسے وجود مقدس نال جسم اور روح سمیت جیندیاں جاگدیاں بلندی دے اس مقام تے پہنچیا کہ اس رات ساری کائنات تے 14 طبق میرے نبی دے قدماں دے تلے آ گئے. ساری کائنات تلے آ گئی، محمد عربی سب تو اتے چلا گیا صلی اللہ، زور نہ لاکھو، زور نہ لاکھو، صلی اللہ علیہ وسلم. 7 آسمان تلے. جنہ نبی پاک نال محبت ہے وہ میرے نال لفظ بولو، تلے. 7 آسمان، نہیں مزہ آیا. 7 آسمان تلے، بیت المعمور تلے،
सिदरत उल मुंतहा तल्ले जन्नत उल मावा तल्ले आछी किरना आला सूरज तल्ले जिया पाशियां करन आला चंद तल्ले जगमगान आले सितारे तल्ले सर्ब फलक पहाड़ तल्ले वान आले समंदर तल्ले बर तल्ले बहर तल्ले जमीन तल्ले आसमान तल्ले मलाइका जिब्रील मीकाईल इज़राइल इसराफील हामिलीन अर्श मलाइका तल्ले सारी कायनात तल्ले आमना दा लाल सब तू उत्ते बादज खुदा बुजुर्ग तुई किस्सा मुख्तसर उत्ते रह गया ते सिर्फ रब रह गया। मेरा नबी उत्थे चला गया, मेरा नबी उस उत्ते भी कोई बुलंदी का मकाम है। तोहफियां दे तबादले शुरू हो गए। क्या लायो? फरमाया तहियातु लिल्लाह वस्सलावातु लिल्लाह वत्तय्यिबातु लिल्लाह। मेरी कौली इबादतां भी तेरे वास्ते, मेरी बदनी इबादतां भी तेरे वास्ते ते मेरी माली इबादतां भी तेरे वास्ते। ते इबादत दियां ही त्राए किस्मां, चौथी तो किस्म ही कोई नहीं। कौली बदनी माली तीनों इबादतें लिल्लाह। किसके लिए? अत्तहियातु लिल्लाह वस्सलावातु वत्तय्यिबात। आज ये मेरे को सुन लो, फिर जेले अत्तहियात च पढ़सो ना बड़ा लुत्फ आएगा। जदों भी अत्तहियात पढ़सो तो ये सारी अत्तहियात उह कलाम है जिहड़ी मेराज वाली रात मेरे नबी और रब दे दरमियान हो रही है। अल्लाह ने उसे कलाम नू चाया ते साडी अत्तहियात दा हिस्सा बना दिता। मेरे नबी पाक ने पहले त्राए तोहफे पेश कीते, अत्तहियातो लिल्लाह वस्सलावातो वत्तय्यिबात। अगू अल्लाह भी त्राए तोहफे दिते, अस्सलामु अलैका अय्युहन नबियो व रहमतुल्लाहि व बरकात। तेरे उत्ते सलामतियां, तेरे उत्ते रहमतां, तेरे उत्ते बरकतां। मेरे लफ्ज़ तवज्जो रखनी, सलामतियां तेरे वास्ते, रहमतां तेरे वास्ते, बरकतां तेरे वास्ते। गौर करे आओ कित्थे खलोते ने? रब दे कोल, रब दे कोल। ते अल्लाह ने झोली भर दी, अस्सलामु अलैका अस्सलामु अलैका अय्युहन नबियो व रहमतुल्लाहि व बरकातो। झोली भर दी रब ने, झोली भर दी रब ने। ते मेरा नबी झोली समेट के वापस ना ना। जिले रब ने आख्या ना सलामतियां तेरे वास्ते, रहमतां तेरे वास्ते, बरकतां तेरे वास्ते, अगू मेरे नबी ने आख्या मौला सिर्फ मेरे वास्ते, मौला सिर्फ मेरे वास्ते ना ना। अस्सलामु अलैना, मौला मेरे वास्ते भी नाल मेरी उम्मत वास्ते। कित्थे याद रखिया? बोलो कित्थे जाके याद रखिया? ते जिस नबी ने मेराज वाली रात रब दे कोल खलो के तैन नहीं भुलिया, उस तू वड्डा मोहसिन कौन है? अगर एहसान मोहब्बत दा सबब है तो फिर नबी पाक नाल सब तू ज्यादा मोहब्बत करनी चाहिए कि उम्मत वास्ते नबी पाक तू वध के मोहसिन भी कोई। उलमा बैठे न, और गरीबो, और गरीबो, और जेड़े कुर्बानियां नहीं कर सकते, सुनो जरा तो अनवी लुत्फ आ जाए। नबी पाक हर साल 2 कुर्बानियां ज़बा कर दें। तुर्की मेंढे डब खड़ब्बे सिंगा वाले। ये मैं तर्जमा किया उस अरबी इबारत दा, अरबी इबारत मेरे ज़हन च नहीं आ रही। तुर्की मेंढे डब खड़ब्बे
سنگھ والے نبی پاک قربانی کر دین. یا رسول اللہ مالی لحاظ نال تہاڈے اتے ایک قربانی ہے, تساں ہر سال 2 کر دیو. تو نبی پاک نے فرمایا ایک اپنی طرفوں کرداں تے ایک امت دے انہاں غریباں دی طرفوں کرداں جڑی قربانی کرن دی طاقت نہیں رکھ دے. تے جڑا ایڈا محسن ہوے کہ امت دے غریباں دے پاسوں ہر سال قربانی کردہ ہوے, او اس لائق ہے کہ سب تو زیادہ محبت اسے نال کرنی. میں دلائل نال ثابت کیتی ہے گل, میں صرف جذباتی گل نہیں کیتی کہ نبی پاک نال سب تو زیادہ محبت کرنی چاہیے. ہن تواڈے کول کوئی پوچھے دی دلیل تو میں تواڈے ہاتھ وچ 3 دلیلاں دے دتیاں کہ محبت دے 3 سبب ہیں, حسن, کمال, احسان. او حسن جمال ہی ہے نا, چلو تواڈی گل دہرا دیندے ہیں. جمال, کمال, احسان, یہ 3 سبب ہیں محبت دے. تے نبی ویکھو ہنے ذہن وچ گل آئی, ایک سبب دی وجہ تو لوگ محبت کر دین. مثلا ایک بندہ سونا صرف جمال ہے, کمال اسے چ کوئی محبت ہو رہی ہے. ایک بندے چ کمال ہے, جمال کوئی, لوگ اس نال کیا کر دیں, محبت کر دیں. میں تو حیران ہوں کرکٹ دے کھلاڑیاں نال لوگ اس طرح والہانہ محبت کر دیں, میں حیران ہوں. اے ساڈی کرکٹ دا کپتان ہے حفیظ, اے میرے درساں شامل ہوندا رہندا سرگو دے, تے جدا من ملن آوے سرگو دے او مسجد دے باہر چھوراں دی لین لگ گئی. ہاں جی, ہاں درس سارے درس ساڈا سنیا, اللہ نے اس نو موعد کیتا. تے او میں سوچنا بھی لوگ اس کمال دی وجہ تو محبت کر رہے ہیں. ایک کمال ہے, ایک وصف ہے. کمال ہوے جمال نہ ہوے پھر محبت, صرف جمال ہوے کمال نہ ہوے پھر محبت, صرف احسان ہوے پہلیاں 2 گلاں نہ ہوویں پھر محبت. او لوگ تا محبت کریں دن ایک وجہ پائی ویندی ہے, میرے نبی نال سب تو زیادہ محبت کرو. میرے نبی وچ تا 3 وجہ پائیاں نے, اس سے جمال بھی ہے, اس وچ کمال بھی ہے, اس وچ احسان بھی ہے. 3 خوبیاں 3 وجوہات میرے نبی دے وچ پائیاں جا رہی ہیں. اس واسطے سب تو زیادہ محبت ایک مومن نو کرنی چاہیے تو آمنہ دے لال نال کرنی چاہیے. ہاں جی, کس دی میں ہن تھک گیا. جنہ لوگوں نے خاکے شائع کیتے توہین آمیز تے فلم بنائی توہین آمیز, امریکہ نے بنائی سن. میں نے افسوس ہے کہ اساں جذباتی قوم ہاں, نعرے مارے, جلوس کڈے, بینک تروڑے, گڈیاں تروڑیاں, احتجاج ہو رہا. حالانکہ سن چاہیے آئی کہ انہاں لوگوں نے میرے نبی تے جڑی تنقید کیتی ہے سن دلائل دے لحاظ نال اس دا جواب دینا چاہیے اور انٹرنیٹ تے سٹنا چاہیے تاکہ لوگ پڑھے نہ تے لوگ آکھے نہ بھئی انہاں بے غیرتاں نے مسلمانہ دے نبی دا جڑا نقشہ پیش کیتا اے غلط نقشہ پیش کیتا. اصل سیرت محمد دی اے ہے صلی اللہ. ہوں تو آج تھی پتہ نہیں ہوئے گا بھائی اس فلم میں ہے کہ وہ امریکے نے جڑی فلم جاری کی کیڑی توہین کر دیتی انہاں. اس فلم میں انہاں نے یہ تاثر دیتا کہ جڑا مسلمانہ دا نبی آئی نا اس 11 شادیاں کیتیاں, اے عورتاں دا رسی آئی, شہوت پرست آئی, عورتاں دے پچھوں بھجدائی. یہ انہاں اس دے بھی تاثر دیتا. بھائی امت نو آکھیا 4 شادیاں کرو تے آپ کتنیاں کیتیاں, اے اس دا مین پوائنٹ.
ایک جملہ یار غلط نکل گیا، امت نو آکھیا بے چار کرو نہ آکھیا نہیں. ویکھو نا تساں بھی گھر جانا تے او زنانیاں من پیاں بد دعاواں دیویں بے چنگا آیا یہ بھی سرگو دے ساڈے خاندان چنگا اسلام دا سبق پڑھا گیا. چار آکھیاں نہیں، چار دی اجازت دیتی. کہ دیتی؟ اجازت دیتی، لیکن نال ایک شرط لائی. شرط عدل، انصاف، برابری. کس سے؟ کپڑے لے کے دیونے ایکو جہ لے کے دیونے، مکان ایکو جہا، کھانا ایکو جہا، دہاڑیاں دا ونڈنا، رات دہاڑ دا ونڈنا ایکو جہا. ہن جڑے لوگ دوئی شادی کریں دین او پہلی بیوی نال اوہ سلوک کریں دین جڑی دوئی نال کریں دین. پہلی بیوی کل وسیندا عدل. شریعت نے آکھیا اگر عدل نہیں کر سکتے ہو فواحدتن، پھر ہکا بہوں کرو. پاکستانیاں تے ہکو ہی بہوں. مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ دوئی شادی کی تھی نا تے مریداں آکھیا حضرت پیر صاحب تساں دوئی شادی دا راہ نہیں کھول دیتا. تساں کیتی ہے مرید آکسن پیر صاحب کیتی ہے سانوی کرنی چاہی دیئے. تو تھانی صاحب فرمایا راستہ کھولا نہیں ہے، بند کر دیا ہے. انہاں کیا بند کر دیا ہے؟ تو دوئی شادی کیتی ہے. تھانی صاحب فرمایا میری مصیبت ویکھ سن نا تے میری تکلیف ویکھ سن نا، دوئی شادی دا نام ہی نہ لیس. انہوں نے کیا کیتا ہویا؟ ڈیوڑی ترکڑی لٹکائی ہوئی، ترازو ڈیوڑی لٹکیا ہویا، جیڑی شے آندی ہے او دے وچ تل دیے، ادھی اس گھارے ادھی. اے ہے عدل. ایک جٹ آوڑیا، ذمہ دار آئی، ہندوانے لے آیا، تربوز دو. تھانی سے فرمایا دو کیوں لائے ہو؟ اس کہا تمہاری دو بیویاں نہیں اس لیے دو لایا ہوں. تھانی سے فرمایا ایک بڑا ہوگا ایک چھوٹا، ایک بڑا ہوگا ایک چھوٹا. اس کہا میں نے پتہ آئی تلوا کے لے آئے. میں نے پتہ آئی تلوا کے لے آیا. تھانی سے فرمایا ایک مٹھا ہو سی دوسرا پھکا ہو سی، ایک مٹھا ہو سی دوسرا پھکا. اس کا اس دا علاج میرے کول کوئی نہیں، اس دا علاج میرے کول کوئی نہیں. تھانی سے فرمایا اس کا علاج میرے پاس ہے. چاقو منگوایا، ایک تربوز نو درمیان چ کٹیا، دوے نو درمیان چ کٹیا، اس دا ادھا حصہ اس نال ملایا، ادھا حصہ اس نال ملایا، دو حصے اس گھر بھیجے، دو حصے اس گھر بھیجے. او جٹ ویدھا پہ آئی. اس آکھیا پیر صاحب تو تا مصیبت چ نہیں پھس گیا؟ دوئی شادی دی تاں اجازت ہے جدا بندہ کے کرے برابری. برابری. سرگودے جے مولوی صاحب انہوں نے دوئی شادی کیتی ہو جائی، میرے بڑے بیلی ہیں دوست ہیں تے وہ دو بیویاں لا کدی کدی تنگ بڑا ہونا، وہ تو میرے کو آ جاندے ہیں کدی کدی. ایک دڑے آئے نا تے من آ کے بندیالوی صاحب آج تک غضب ہی ہو گیا. میں آ کے حضرت کی ہویا؟ آ کے یار وہ میری چھوٹی بیوی ہے نا، ظاہر گل ہے من اس نال پیار ہے، بعد دی شادی ہے. کل اس دی واری آئی باورچی خانے چ ہانڈیا پکان دی، کٹوی چاڑھن دی. اس مٹر منگائے، وہ کٹ دی بیٹھی آئی، میں بھی پیڑی لے کے قریب ہویا، محبت ہے نا، میں بھی مٹر کڈھان لگ گیا. وڈی بیوی ویدھی پئی آئی، اج واری آئی وڈی بیوی دی، اس 10 کلو مٹر منگوا لے. اس آکھیا آ بھائی کاری کل بڑے مٹر کڈھا رہے ہیں، کڈھا ایٹھے مٹر. میں تاکہ ساری دیہڑ مٹر کٹ کٹ کے مر گئی ہیں. دوئی شادی دی تاں اجازت دیتی
جدا بندہ بیویاں دے درمیان کے کرے ورنہ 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 قیامت والے دیہڑے بندہ انج اٹھی سی ایک پاسے تے فالج پہ ہوئے سی انہاں اے تاثر دیتا تے ظالمہ نے اے نہیں دسیا کہ میرے نبی دی عمر ہے 25 سال تے 25 سال دی عمر جوبن بندہ پتھر نو پی کے رکھ دے اتنی طاقت تے میرے نبی نے پہلی شادی کی تھی اس عورت نال جیڑی عمر 15 سال وڈی ہے پھر وہ کنواری نہیں بیوہ ہے بغیر تو جیڑا بندہ عورتاں دا رسیہ ہوئے وہ 25 سال دی عمر 40 سال دی عورت نال شادیاں کردا 11 بیویاں چوں ایک بیوی کنواری باقی بیوہ متعلقہ تے جیڑا بندہ عورتاں دا رسیہ ہوئے وہ بیوہ نال شادیاں کردا متعلقہ نال شادیاں کردا جنہ لوگاں نے میرے نبی دے خاکے بنائے تے جنہ لوگاں نے وہ فلم بنائی میں سورت کوثر دی 3 آیت ان شانیہ کا ہوول ابتر اس دے اوتے میرا ایمان ہے اور من یقین ہے کہ اللہ انہاں گستاخاں دے نام و نشان مٹا کے رکھ دے گئے انشاءاللہ اللہ نے آکھا ان شانیہ کا ہوول ابتر تیرے دشمنوں کا میں نام مٹا کے رکھ دوں گا تیرے دشمنوں کو میں بے نام و نشان کر دوں گا ویکھون جڑا باقی پروگرام ہے بٹ صاحب پڑھنا چاہتے ہیں راز صاحب دی شاعری تھوڑی جی میں سننا چاہتا تے تساں بھی سن سو تھوڑا جا میں بھی بننا میں بھی نہیں نکل جاندہ بے میں نکل جاواں کہندا 35-40 منٹ نہیں دسیندا ہے چپ کر کے بیٹھ جا اللہ دا بندہ سمجھیندا ہویندا مستریاں کول سکھو مکان بنان لگو یا کوئی کوٹھا تعمیر کرن لگو یا مرمت کرن لگو تو مستری آدن بس 7 گٹو لگن لگ دے 70 ہیں وہ آدن پھسن تو صحیح ہاں اس واسطے راز صاحب ذرا تھوڑی جی وہ شاعری وہ دوپٹے والا من سنا دیں دوپٹے والا ہاں وہ میں اگے بھی سنیا نہ کول تے بوچھنا ہاں جی تے عورت دی جڑا زیور ہے اللہ تعالیٰ جو کچھ اساں آکھیا اللہ اس تے عمل کرن دی اب میں بلا تاخیر دعوت دوں گا محترم جناب محمد جاوید راز صاحب کو کہ وہ آپ کے سامنے آئیں اور اپنا کلام پیش فرمائیں محترم جناب جاوید راز صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حضرت صاحب اجازت علماء اکرام اشاعت توحید و سنت دے نوجوان قاری صفی اللہ بٹ صاحب چند گزارشات خصوصاً عنوان دے موضوع تے ناموس رسالت تے حضرت صاحب نے بڑی مفصل گفتگو فرمائی ہے میں ذرا شاعرانہ انداز نال انہی گلاں کو انہاں دے سامنے پیش کر کے اپنا سبق سنے سا پہلے ایک میں نعتیہ شعر کہ میں پوچھیا عید دے چن کولوں کسے تین بھی عید کرائی ہے میں پوچھیا عید دے چن کولوں کسے تین بھی عید کرائی ہے اس آکھیا میری زندگی وچ ایک اے جئی رات بھی آئی ہے اس آکھیا میری زندگی وچ ایک اے جئی رات بھی آئی ہے کدی ملک عرب دی دھرتی تے ایک سونے انگل بھوائی ہائی اس انگل دے راز اشارے تے میں ترٹ کے عید منائی ہائی مہربانی اور حضرت صاحب کہ کوئی گھٹیا سوچ بلندی تائیں بدبخت پہنچا نہیں سکدے تواڈے موضوع نو جس تے تساں اینڈ کیتا وے کہ کوئی گھٹیا سوچ
بلندی تائیں بدبخت پہنچا نہیں